السلام علیکم، السلام علیکم۔ کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسی سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسی سارے ہسدے رہوو تے وسدے رہوو۔ تے اک چھوٹا جیہا بھالو مینوں دیکھ رہیا اے، میں تہانوں دکھانی آں۔ ہیلو، ہیلو یحییٰ۔ یحییٰ کیا کر رہا ہے؟ یحییٰ کلیپنگ کر دو یحییٰ۔ یحییٰ کلیپنگ کر دو۔ یحییٰ کلیپنگ کر دو۔ ہاں، کیسے کرتا؟ یحییٰ کس کا بیٹا یحییٰ؟ لو بھئی، یحییٰ میرے نال کھیل رہیا کمرے وچ تے اج دھپ نکلی اے الحمدللہ۔ صبح تے ٹھنڈ سی، بدل سن بڑے، تے پر ایہہ وے کہ ہن تھوڑی دھپ نکلی اے تے شکر کیتا تھوڑے جیہے نگھ آن شروع ہوئی اے، پر خاصی ٹھنڈک اے، رات وی ٹھنڈک رہی اے، رضائیاں شضائیاں اسی لے کے سو رہے آں۔ تے عید جیہڑی اے اوہ ٹاپو ٹاپ لنگھ گئی اے۔ تن دن عید دے گزر گئے، دعوتاں چل رہیاں نیں ہلے وی۔ کل وی ساڈے اک فیملی فرینڈ نیں، اوہناں نے سانوں بلایا وے تے اسی اوتھے جانا وے۔ تے اس توں اسی بڑی اور شدید قسم دی پیکنگ چل رہی اے ایہناں دی۔ دو دن بچے نیں بس ایہناں دے واپس جان چ، کیونکہ اوتھے بچیاں دے چیزاں، سارے گھر دا سامان اور اوہ بیگاں چ بھریا جا رہیا، کچھ کارگو کرایا جائے گا سامان۔ اس طرح بڑی مصروفیت پئی چلدی، ہر جگہ گھر چ بس کھلارا ای کھلارا نظر آ رہیا۔ کوئی کونا گھر دا ایسا نہیں اے کہ جتھے کہ صفائی تہانوں نظر آوے، لیکن ایہہ وے کہ چلو کوئی نہیں، سامان وغیرہ سمٹ جاوے تے فیر اسی صفائی کر لواں گے۔ تے اج جیہڑا وے، میں کمنٹ دے حوالے دے نال تھوڑی جیہی گل کر لینی آں کہ تسی اینے اچھے اچھے کمنٹ کردے او تے اوہ فیر میرا پڑھ کے دل خوش ہو جاندا وے۔ عظمیٰ دا تے بھئی اکثر عظمیٰ لکھ دیندے نیں کہ باجی سب توں پہلا کمنٹ میرا، تے واقعی وی عظمیٰ سب توں پہلا کمنٹ تہاڈا آ جاندا وے تے میں بڑی خوش ہو جانی آں۔ پر میں تہاڈے کول معذرت چاہنی آں کہ میں جیہڑا نا تھوڑا جواب نوں تاخیر ہو جاندی اے اصل چ مصروفیت دی وجہ دے نال، لیکن ایہہ میں جواب ضرور دینی آں۔ کوشش ایہہ ہوندی اے کہ میں جواب جلدی دیواں، لیکن تھوڑا لیٹ ہو جانی آں۔ بہرحال ایہہ وے کہ تہاڈی ساریاں دی محبتاں دا، ساریاں دا بڑا شکریہ۔ تے عید جیہڑی اے، اوہ الحمدللہ اچھی گزری اے، پر ایہہ وے کہ نالو نال جیہڑا وے بچے آ گئے نا، اوہدے نال بڑیاں رونقاں ودھ گئیاں نیں۔ تے میں کی کہندے نیں، بس ہن ایہہ میری ڈیوٹی لگی ہوئی اے یحییٰ تے کہ بھئی تسی ایہنوں لے کے تھوڑی دیر بیٹھو۔ روم دا دروازہ بند کیتا ہویا کیونکہ ایہہ جا کے فیر چیزاں نوں چھیڑدا وے۔ یحییٰ ادھر آ جاؤ، یحییٰ میرے پاس آؤ، میرا بیٹا ادھر آ جاؤ۔ یحییٰ ٹاٹا کر دو، یحییٰ، یحییٰ ٹاٹا کر دو۔ او، آ، آ۔ اچھا، آواز دے دو، آ، آ۔ یحییٰ، آ، آ۔ آ، آ۔ گول گپے والا آیا، گول گپے لایا، گول گپے والا آیا، گول گپے لایا۔ گلی گلی گاتا پھرے، ہنستا ہنساتا پھرے، آیا جی دیکھو جی آیا رے۔ بڑا مزیدار میرا گورا گورا مال ہے، بڑا مزیدار میرا گورا گورا مال ہے، جیسے گورے گال رے۔ گول گپے والا آیا، گول گپے لایا، گول گپے والا، یہ ہے ہمارا گول گپا، یہ ہے ہمارا گول گپا۔ گول گپا گود وچ بیٹھن نوں بالکل تیار نہیں اے۔ تے چلو فیر میں تہاڈے نال اجازت چاہنی آں۔ میں تھوڑی جیہی جلدی، میں جلدی جلدی گل مکائی اے۔ اج جیہڑی کوئی خاص اسی تفصیلی اسی گل نہیں کر سکے کیونکہ ایہدی گول گپے دی ڈیوٹی دے اپر بیٹھی آں۔ اسی اج جانا ہما دے گھر۔ ایہہ میں شاپر وچ پا کے چوڑیاں اور چیزاں رکھیاں نیں، اک دو چیزاں ہلے ہور رکھنیاں نیں۔ اسی اوہناں نوں ملن جانا وے، لیکن ایہہ وے کہ ہن گول گپے دی فی الحال ڈیوٹی اے، فیر مکے گی تے اسی اج شامی اوہناں ول وی جانا وے۔ تے فیر ملنے آں انشاءاللہ اک نویں گل دے نال، نویں یاد دے نال۔ باقی چھوٹے چھوٹے بچیاں دے میں کلپ لا دیواں گی، تسی دیکھیو تے کمنٹ ضرور کریو۔ اللہ حافظ تے رب راکھا۔ السلام علیکم یوسف۔ وعلیکم السلام۔ کیسے میرا بیٹا؟ میں ٹھیک ہوں، آپ کیسی ہو؟ میں ٹھیک ہوں۔ یوسف، کیا کر رہے ہیں؟ Eating breakfast. Break fast کر رہے ہیں۔ کیا کھا رہے ہیں بریک فاسٹ میں یوسف؟ Bread and scrambled egg. Bread اور اسکریمبل ایگ۔ بھائی، کس نے بنا کے دیا یوسف کو؟ دائی۔ او ہو ہو، کس کے ہاتھ کا زیادہ اچھا لگتا ہے یوسف کو؟ Both. بہت اچھا۔ تو یوسف، اب کب جا رہے ہیں واپس؟ Tomorrow. Friday. Friday. Friday پہ جا رہے ہیں واپس۔ تو پھر یوسف، ہمیں وہاں جا کے یاد کریں گے؟ جی۔ ٹھیک ہے، بھئی یوسف نے ہم سے وعدہ کیا ہے بھئی یہ چھٹیوں میں پھر ہمارے پاس دوبارہ آئیں گے، ہے نا یوسف؟ بھئی یوسف ہمیں وہاں سے اپنی اچھی اچھی ویڈیو بنا کے بھیجیں گے۔ جی۔ ٹھیک ہے، چلو بھئی سب کو ویو کر دو اور اللہ حافظ کہو سب کو۔ اللہ حافظ۔ ہیلو یحییٰ، کیا بات ہے یحییٰ؟ یحییٰ کلیپنگ کر دیں، یحییٰ کلیپنگ کر دیں۔ واہ بھئی، واہ بھئی۔ یحییٰ کلیپنگ۔ What are you doing? No. Sì, sempre Anthony. آتا۔ آتا۔ رافع، ادھر آؤ، رافع دکھاؤ۔ آتا۔ یحییٰ۔ کیا کر رہی ہے یحییٰ؟ اس طرح کرنا، اس کا دیکھو۔